كثيرا شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا بذكر الله تطمئن القلوب سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد انسان زندگی دے اندر کئی خواہشات اور کئی چیزاں دے شوق رکھدا ہے اور سمجھدا ہے کہ اگر میری یہ خواہش پوری تھی ونجے اور میرا یہ شوق پورا تھی ونجے تو میرے واسطے بہت بڑی خوش بختی اپنی خوش نصیبی اور اپنی خوش قسمتی اسے خواہش دے پورا ہون دے اندر اور اس شوق دے پورا ہون دے وچ سمجھدا ہے لوگاں دے شوق مختلف ہوندے نے کینوں مالداری دا شوق کینوں زمینداری دا شوق کسے نوں دکانداری دا شوق کسے نوں اچھے مکان تے سونیاں خوبصورت عالی شان کوٹھیاں بناون دا شوق
کئی شوق انسان دے دل وچ پیدا تھیندے اور جو شوق بھی دل وچ آندا ہے اس نو پورا کرن دی پوری کوشش کردا اور سمجھدا یہ ہے جو یہ شوق اگر میرا پورا تھی ونجے تو میں بڑا کامیاب انسان. حالانکہ دنیا دیاں جتنیاں چیزاں ہیں اور دنیا دے جتنے شوق ہیں اے تمام دے تمام دل بہلاوے ہیں اور حقیقت دے وچ انسان دی بے چینی تے بے سکونی دا ذریعہ ہے. کیونکہ جتنے تائیں شوق پورا نہ تھی سی اتنے تائیں انسان بے چین رہا سی اور اس نو پورا کرن دی تگو دو اور دوڑ دھوپ چ لگا رہا سی محنت تے کوشش کہ کہیں نہ کہیں ذریعے اے میرا شوق پورا ہوئے اے میری خواہش پوری ہوئے اے میری آرزو پوری ہوئے اور اے چیز اس نو بے چین رکھ سی بے قرار رکھ سی. اور اگر شوق پورا تھی بھی بنے وقت بھی پریشانی دا سبب ہو سی کیونکہ کوئی شوق بھی ہے اس نو پورا کرن واسطے وقت بھی چاہیے ہے تے مال بھی چاہیے. لہذا مال بھی خرچ ہونا ہے وقت بھی خرچ ہونا ہے محنت بھی لگنی ہے اور اس محنت دے اندر اور مال خرچ کرن دے اندر بھی اس دے واسطے پریشانی ہو گئی. کوئی ایسا شوق نہیں دنیا دا کہ جس نو پورا کرن واسطے انسان نو پریشانی اور بے چینی دا سامنا نہ کرنا پڑے. اور اکثر اوقات یہ ہوتا ہے جو ساری زندگی گزر جاندی ہے اسے شوق دے اندر مگر وقت بھی دل بھریدا نہیں. وہ شوق ہور ودتا جاتا ہے اس دے وچ اضافہ ہوتا جاتا. مالداری دا معاملہ ہوئے دکانداری دا معاملہ ہوئے زمینداری دا معاملہ ہوئے کوئی معاملہ بھی ہے انسان دا شوق کتھائیں ٹکدا نہیں رکدا نہیں اس دے وچ ترقی ہوندی جاندی ودتا جاتا ہے اور جتنا اس شوق دے اندر اضافہ ہوندا جا سی بے چینی تے بے قراری اتنی ودتی جا سی. اور اگر انسان دی زندگی وچ چین نہیں سکون نہیں تو وہ زندگی نہ ہی خوشی دا ہے دل دے اطمینان دا ہے دل دے سکون دا نام زندگی ہے. جس انسان دی زندگی وچ اطمینان نہیں خوشی نہیں سکون نہیں اس دی زندگی کوئی زندگی نہیں. اس واسطے اللہ تعالیٰ نے دنیا دیاں جتنیاں چیزاں ہیں اور انسان دیاں جتنیاں خواہشاں ہیں تمام دیاں تمام خواہشاں دنیا دیاں اور دنیا دے تمام شوق ہیں انہاں نو کھیل تماشے نال تعبیر کیتا ہے. یہ کھیل تماشا ہے اس دی حقیقت کوئی نہیں بلکہ پوری دنیا دی زندگی دے بارے فرمایا ہے انما الحیات الدنیا لعب و لہو. دنیا دی زندگی ہے ہی کھیل. اگر دنیا دی زندگی وچ کوئی چیز حقیقت ہے تو وہ اللہ دی عبادت ہے تے اللہ دا ذکر ہے. اس تو علاوہ سب کھیل کوئی حقیقت. اس دی وجہ یہ ہے
کہ جس طرح کھیل چند اوقات، چند گھڑیاں تے چند لحظے تے چند لمحے ہوتا ہے، ختم ہو جاتا ہے، او رونقاں تے او شغل تے او تماشے سارے دے سارے ختم ہو جاتے۔ جس میدان دے اندر کھیل لگا ہوئے، کچھ پہر گزر دن، کچھ گھنٹے گزر دن، کچھ لحظے گزر دن، کھیل ختم ہو جاتے، پھر او میدان اسی طرح خالی دا خالی بے رونق ہو جاتا ہے۔ دنیا دی زندگی دی یہی مثال ہے، 4 دن دی زندگی، پھر اے کھیل ختم ہو جائے۔ حقیقت کیا ہے؟ اللہ دی عبادت ہے، اللہ دی یاد ہے، اللہ دا ذکر ہے، یہ حقیقت ہے۔ کیوں؟ اس چیز دے اندر پائیداری ہے، فنا نہیں، دوام ہے، بقا ہے۔ اللہ نے فرمایا نا، المال والبنون زینت الحیات الدنیا، مال اور بیٹے صرف دنیا دی زندگی دی زینت خوبصورتی ہے۔ دنیا دے اندر المال والبنون زینت الحیات الدنیا، دنیا دی خوبصورتی ہے، دنیا دا حسن جمال ہے، دنیا دی زندگی دی چہل پہل ہے، اور کچھ بھی نہیں اس کی حقیقت۔ باقی اگے فرمایا والباقیات الصالحات عند ربک، باقی رہن والیاں اگر چیزاں ہیں جنہ دی حقیقت ہے، جنہ دی اصلیت ہے، جو پائیدار چیزاں ہیں، ہمیشہ کم آون والیاں چیزاں ہیں، والباقیات الصالحات، او نیک عمل ہیں، او عبادت ہے، اللہ دا ذکر ہے، خیر عند ربک، عبادت تیرے رب دے ہاں بہت بہتر ہے۔ مال کماون نالوں، دولت جمع کرن نالوں، زمین تے رقبے بڑھاون نال، کوٹھیاں تے محل تیار کرن دے بنسبت اللہ نے فرمایا والصالحات والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا، اجر دے اعتبار نال، بدلے دے اعتبار نال، ثواب دے اعتبار نال، انعام دے اعتبار نال، نیک عمل سب تو اعلی ہیں، نیکیاں سب تو بہتر ہیں، عبادت سب تو بہتر ہے، اللہ دا ذکر سب تو بہتر ہے۔ دنیا دے تمام خزانے اگر ایک پلڑے وچ رکھ دیتے جاویں تے دوسرے پلڑے دے اندر اللہ دا ذکر ہوئے، اللہ دا پاک کلمہ ہوئے، اللہ دی حمد تے ثنا ہوئے، آسمان تے زمین اور پوری کائنات ایک پلڑے دے اندر ہوئے، مگر اللہ دا ذکر وت بھی بھاری ہے۔ والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا، اگر کسی چیز دے اتے امید کیتی جاوے تے اس لائق ہوئے جو بندہ بہتری دی امید کرے، انعام دی امید کرے، نفع دی امید رکھے، آسائش دی امید رکھے، اجر دی امید رکھے، تو وہ کیا چیز ہے؟ وہ نیک اعمال ہے۔ باقی مال دولت دنیا کچھ بھی نہیں، یہ انسان دے شوق ہیں جنہوں پورا کرن دے اندر ساری زندگی بتا دے۔ لہٰذا اللہ تعالیٰ قرآن پاک دے اندر بار بار انسان نو اس طرح متوجہ کردا ہے جو اپنے دل دے اندر مال دا شوق پیدا نہ کر، دنیا دا شوق پیدا نہ کر، حتیٰ کہ اللہ فرماندا ہے اے بیویاں، عورتاں تے بچے، اولاد، انہاں دی محبت بھی دل وچ نہ پیدا کر۔ تیرے دل وچ محبت ہوئے تاں اللہ سائیں دی ہوئے، تیرے دل وچ محبت ہوئے تاں اللہ دی عبادت دی ہوئے، تیرے دل دے وچ شوق ہوئے تا اللہ دے ذکر دا۔ یہ چیزاں ہیں شوق رکھن دے قابل۔ ایک مومن مسلمان دے دل وچ عبادت دا شوق، میں زیادہ تو زیادہ عبادت کراں، میں زیادہ تو زیادہ ذکر کراں، میرا اج سارے دا سارا دن اللہ دے ذکر وچ گزرے، اللہ دی عبادت وچ گزرے۔ اور یہ کوئی چیز مشکل نہیں، ناممکن نہیں کہ اگر انسان چاہے
کہ میرا سارا دن اللہ دی عبادت وچ گزرے تے اللہ دے ذکر وچ گزرے، میری ساری رات اللہ دی عبادت وچ گزر ونجے، اللہ دے ذکر وچ گزر ونجے، یہ کوئی مشکل بات نہیں، بڑی آسان بات۔ اللہ تعالیٰ نے انسان واسطے ساریاں آسانیاں ہی آسانیاں بنا دیتی ہیں، کیوں؟ جو اللہ چاہتا ہے جو انسان کامیاب ہوئے، اللہ چاہتا ہے جو انسان اللہ دے عذاب کو بچ ونجے تے محفوظ رہے، اللہ چاہتا ہے جو انسان جنت دا مستحق ہوئے، اللہ چاہتا ہے جو انسان راحت تے آرام تے سکھ تے چین دی زندگی گزارے، لہٰذا اللہ نے انسان دے واسطے رستے آسان فرمائے۔ اور اگر کوئی آکھے سارا دن اللہ دی عبادت گزارنا یہ کیویں ممکن ہے، ساری رات اللہ دی عبادت ذکر گزارنی یہ کیویں ممکن ہو سکتی ہے؟ انسان کمزور ہے، اس نے کاروبار بھی کرنا ہے، اپنا پیٹ بھی پالنا ہے، اپنے بال بچوں واسطے کماونا بھی ہے، محنت مزدوری بھی کرنی ہے، رات نو اس نے نیند بھی کرنی ہے، آرام ہی کرنا ہے۔ یہ کیویں ہو سکتا ہے جو سارا دن عبادت تے ذکر وچ گزرے، ساری رات عبادت تے ذکر وچ گزرے؟ دوستو کوئی مشکل نہیں، اللہ نے اس معاملے نو آسان کی۔ عبادت کس چیز دا نام ہے؟ عبادت نہ ہے اللہ دے حکم نو مان کے زندگی گزار۔ عبادت اللہ دے حکم نو مان کے زندگی گزارن دا نام کہ ہے عبادت ہے۔ اس واسطے اگر اللہ دے حکم نو مان کے کاروبار کرے وہ کاروبار عبادت بن سی، اللہ دے حکمانو مان کے اگر زمیندارہ کرے تو وہ زمیندارہ عبادت بن سی، اللہ دے حکمانو مان کے اللہ دی شریعت نو مان کے اللہ دی رضا نو مان کے اگر کوئی بھی دنیا دا دھندا تے کاروبار تے کم کرے سی مگر اس دے مد نظر اللہ دی رضا ہو سی، اس دے مد نظر اللہ دی شریعت ہو سی، اس دے مد نظر اللہ دا حکم دی اطاعت تے فرمان برداری ہو سی، کم دنیا دا کرے سی اللہ اس دے اعمال نامے چ عبادت لکھی سی۔ پھر یہ عبادت مشکل ہے؟ کوئی مشکل نہیں، کیوں؟ جو اللہ عبادت نہ ہی اللہ دے سامنے عاجز بن کے راونا، اللہ دا بندہ بن کے راونا۔ عبادت آدھے نا عبادت دا معنی عاجزی ہے، سنے ہو سی علماء کو، عبادت دا معنی کیا ہے؟ عاجزی۔ تے عاجز بن کے راونا زندگی دے اندر، تے عاجز او ہوئے جڑا اللہ دے حکمانو مندا پہ، او عاجزی کر کے زندگی گزار رہے ہیں، جڑا اللہ دے حکم دی پرواہ نہیں کر رہے او متکبر ہو کے زندگی گزار رہے ہیں، لاپرواہ ہو کے زندگی گزار رہے ہیں، اللہ دا باغی بن کے زندگی گزار رہے ہیں، جڑا رب دے حکمانو توڑی جا رہے ہیں، شریعت دیاں حداں نو توڑی جا رہے ہیں، اللہ دے حکمانو کنڈ پیچھے سٹی جا رہے ہیں، نہ شریعت دی پرواہ ہے، نہ اللہ دے حکم دی پرواہ ہے، نہ نبی پاک دے طریقے دی پرواہ ہے، کسی چیز دی پرواہ نہیں کر رہا۔ اذان ہوندی پئیے، اذان والا اعلان کر رہے ہیں اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، حی علی الصلاۃ حی علی الفلاح، مگر اس دے کان تے یوں بھی نہیں رینگ دی، اس نو کوئی پرواہ بھی نہیں ہوندی، تو اے عاجز بندہ ہے یا متکبر بندہ ہے؟ یہ متکبر ہے جس دے دل دے اندر اتنا غرور ہے، اتنا فخر ہے، جس نو اپنی زندگی دا، اپنی جوانی دا، اپنی مال دا، اپنے خاندان دا، اپنے قبیلے دا، اپنے حسب نسب دا، اپنی شہرت دا، اپنے منصبہ دا، اپنی ملازمت دا، مال تے دولت دے خزانہ دا اتنا فخر تے اتنا غرور ہے، جو اللہ دا آواز آندا پہ اعلان ہوندا ہے عبادت دا، حی علی الصلاۃ حی علی الفلاح، آ جاؤ نماز دی طرف، آ جاؤ اللہ دی عبادت دی طرف، مگر پرواہ نہیں کر رہا، اس جہاں متکبر جہان چ تے جڑا اللہ دے حکماں نو من کے چلدا پیا ہے او عاجز بندہ ہے اللہ نے۔ تے اللہ نو سب تو زیادہ جڑی چیز پسند ہے، بندے دی سب تو زیادہ جڑی ادا پسند ہے وہ عبادت والی ادا ہے، عاجزی والی ادا۔ نماز عبادت ہے، نماز دے اندر اللہ نے 3 چیزاں رکھی ہیں، کتنیاں؟ نماز تو پڑھ دے رہندے ہو لیکن نماز دے اتے غور ہی کیتا کرو،
نماز دی حالت تے غور کیتا کرو، پھر نماز دے وچ جو کچھ آدھے ہو اس دے اتے غور کیتا کرو۔ نماز دے اندر ترائے چیزاں ہیں، ایک کہ عاجزی، ایک کہ اللہ دی بڑھائی، تے تریجی چیز ہے قرآن پاک دی تلاوت۔ کتنی چیزاں؟ ترائے، عاجزی، اللہ دا ذکر تے قرآن دی تلاوت۔ یہ جڑا سا ہاتھ بن کے کھلوندے ہاں قیام، یہ عاجزی۔ جڑا رکوع جھک جاندے ہاں، یہ بھی عاجزی ہے۔ جڑا اپنا سر زمین تے رکھ کے تے سجدے وچ ڈھے ویندے ہاں، یہ بھی کہ ہے عاجزی۔ اے اداواں عاجزی دیاں ہیں، اے کیفیتاں عاجزی دیاں ہیں، اے حالتاں عاجزی دیاں ہیں۔ تے ذکر کیا ہے؟ جے لیا دیاں سبحانک اللہم و بحمدک۔ ذکر کیا ہے؟ جے لیا دیاں سبحان ربی العظیم۔ ذکر کیا ہے؟ جے لیا دیاں سبحان ربی الاعلی۔ تے قرآن دی تلاوت کیا ہے؟ جے لیا دیاں الحمدللہ رب العالمین۔ پڑھدا جا رہا ہے قرآن دی تلاوت۔ اللہ نے نماز دے اندر ترائے چیزاں اکٹھیاں کیتیاں تے اے تریئی چیزاں اللہ دی طرفوں تحفہ ملیاں انسان، اے تریئی تحفے۔ خدا گواہ ہے، ایسی جڑی عبادت دی کیفیت ہے نا نماز، ایسی عاجزی والی کیفیت ہور کہیں موقع دے اندر نہیں جڑی نماز دے وچ ہے۔ جڑے ذکر دے کلمات ہیں نہ تسبیح دے کلمات، ایسے کلمات کہیں ہور جگہ موقع تے نہیں۔ تے جڑی قرآن دی تلاوت ہے وہ تو ہویا جو اللہ دا کلام۔ ترائے چیزاں اکٹھیاں ہو گئی ہیں۔ اس واسطے آج بھی اللہ نو پسند ہے۔ دوسرے نمبر تے اللہ نو اپنی بڑھائی تے اپنی ہم تے اپنی تسبیح پسند ہے۔ تے تیجے نمبر تے اللہ نو اپنی کلام پسند ہے۔ یہ تریئی پسندیدہ۔ نماز جیسی محبوب چیز کائنات وچ کوئی نہیں اللہ نے۔ اس واسطے میاں اپنے دل وچ ترائے چیزاں دا شوق پیدا کر، اللہ دی عبادت دا شوق، اللہ دے ذکر دا شوق تے قرآن دی تلاوت دا شوق۔ لہذا جڑے انسان دے دل دے اندر اے ترائے شوق آ گئے، اللہ فرماندا ہے اس دی زندگی دے اندر میں سکون پیدا۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ آئے انسانوں، میں اللہ پاک تھوڑی فطرت تو واقف ہاں، میں تھوڑی طبیعت تو واقف ہاں، میں تھوڑے مزاج تو واقف ہاں۔ کیڑی چیز تھوڑے واسطے سکون دا باعث ہے تے کیڑی چیز تھوڑے واسطے بے سکونی دا ذریعہ ہے۔ دنیا دے شوق، دنیا دیا محبتاں، مال دی محبت مال دا شوق، اولاد دی محبت اولاد دا شوق، دنیا داری دی محبت دنیا داری دا شوق تواڈے واسطے سکون دا ذریعہ نہیں، تواڈے واسطے بے سکونی دا سبب ہے۔ اللہ فرماتا ہے آؤ میں تانوں دساں تواڈے واسطے سکون دا ذریعہ کیڑی چیز ہے، خوشی دا ذریعہ کیڑی چیز ہے، خوشحالی دا ذریعہ کیڑی چیز ہے۔ اللہ کریم فرماتا ہے الا بذکر اللہ تطمئن القلوب۔ خبردار لوگوں، پوری توجہ نال میری بات سنو۔ اللہ کریم نے الا دا لفظ استعمال کیتا۔ کیڑا لفظ؟ الا، الا بذکر اللہ۔ اللہ تنبیہ واسطے آنا ہے، متوجہ کرن واسطے آنا ہے۔ اللہ فرماتا ہے سن لو لوگو، متوجہ ہو جاؤ میرے اس کلام دی طرف۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ میں بہت بڑی اہم چیز تے عظیم گل تواڈے سامنے پیا رکھدا۔ وہ کیڑی چیز ہے؟ جے اگر سکون تے اطمینان چاہندے ہو تا اللہ دے ذکر دے اندر لگے رہو۔ اللہ دی عبادت تے اللہ دے ذکر تو بغیر کسی چیز دے اندر سکون۔
لہذا اللہ پاک نے فرمایا من اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا، جڑا بندہ اللہ دے ذکر کولوں غافل ہو ونجے، اللہ دے ذکر کولوں اعراض کرے، اللہ دے ذکر تے اللہ دی یاد دی پرواہ نہ کرے، فرمایا فإن له معیشۃ ضنکا، میں اس دی زندگی تنگ کر دینا، اس دی زندگی تنگ ہوئی۔ فإن له معیشۃ ضنکا، دنیا دے اندر اس نو اس چیز دی سزا اے ہوندی ہے جو اس دی زندگی وچ سکون ختم، چین ختم، اطمینان ختم۔ کیوں؟ اس نے اللہ دے ذکر کو لاپرواہی کی تھی، اللہ دی عبادت کو لاپرواہی کی تھی۔ اللہ دا ذکر اتنی اعلیٰ شان چیز ہے جو بندے دے دل نو سکون عطا کر دیندا ہے، اور اس دی وجہ ہے جو اللہ دا ذکر اے روح دی غذا ہے۔ کہ شے دی غذا ہے؟ روح دی غذا، تے خوشی محسوس ہوندی ہے جلے روح نو خوشی آوے، اصل خوشی ہے جلے روح نو خوشی ہوئے تو اس ویلے انسان دے دل دے اندر بھی خوشی آندی ہے، انسان دے دل و دماغ دے اندر اطمینان تے سکون پیدا ہوتا ہے۔ جلن دل دے اندر خوش ہوئے تے روح دے اندر خوشی آوے، تے اللہ دا ذکر تے اللہ دی عبادت روح دی غذا ہے۔ اس واسطے فرمایا من اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا، جڑا بندہ اللہ دے ذکر کو اعراض کرے، اللہ دے ذکر کو منہ پھیرے، میں اس دی زندگی تنگ کر دینا، اس دے دل دا اطمینان ختم کر دینا۔ دنیا دے اندر اس نو اے سزا ہوندی ہے تے آخرت دے اندر کیڑی سزا ہے؟ وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، قیامت والے دن اساں اس نو انا کر کے اٹھاونا ہے، اس دی اکھاں دا نور ختم کر دیونا ہے، اس دی بینائی ختم کر دیونی ہے۔ جلے قبر دے وچوں اس نے زندہ ہو کے اللہ دے دربار پیش ہونا ہے، ہونا تا ہر کسے قبر دے وچوں قیامت والے دن تمام دے تمام انسان زندہ ہو کے اللہ دے دربار پیش ہونا ہے۔ ہونا یا کوئی نہ، قیامت نا بھی سے چیز ہے، جلے قیامت قائم ہونی ہے تمام دے تمام مردیاں زندہ ہو کے تے اللہ دے سامنے پیش ہو جانا ہے، حساب کتاب ہونا ہے۔ باقی تمام معاملات جلے اللہ پاک نے جڑے قرآن پاک دے اندر بیان کیتے ہیں وہ سارے دے سارے پیش آنے قیامت والے دن، مگر سب تو پہلا واقعہ، سب تو پہلی حالت جڑی ظاہر ہونی ہے وہ یہ ہونی ہے جو قبر دے اندر جڑے مردے پیان، باویں 1000 سال گزر گیا، باویں 10,000 سال گزر گئے، باویں لاکھ گزر گیا سال، جتنی بھی مدت گزر گئی تے اس دے وجود دیاں ہڈیاں بھی گل سڑ گئیاں۔ 1000 سال دے وچ کوئی انسان دے وجود دا نشان رہنا، قانون قاعدے دے مطابق تا انسان دا وجود ختم ہو جائے، ہڈیاں بھی ختم ہو جائیں۔ ہاں اللہ جینوں سالم رکھے، محفوظ رکھے، اللہ رکھ سکتا ہے، اس نوں ساریاں طاقتاں حاصل ہیں۔ اور انبیاء دے بارے تا اللہ دے پاک رسول حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم نے ایک قانون بیان کیتا ہے جو اللہ پاک اپنے نبیاں دیاں جسماں نو تے انہاں دے وجوداں نو محفوظ رکھ۔ مٹی اتے اللہ نے انبیاء دے وجود حرام کیتے ہیں جو مٹی انہاں نو گزند پہنچائے، چاہے جو مٹی دے اندر مدفون ہے، دفن تو ہوندے نا اللہ دے نبی، شریعت دا حکم جو عام امتیاں واسطے نبیاں واسطے بھی نیال کہ اگر اللہ دے نبی دے اتے موت آئیے تو اس نو قبر دے وچ دفن کرنا، لیکن نبی دے جسم محفوظ رہا، اللہ جنوں چاہے محفوظ رکھے۔ اور اللہ دے پاک رسول دا اے فرماونا
کہ نبیاں دے جسم محفوظ رہن، انہاں نوں مٹی گزند نہیں پہنچاندی، مٹی نہیں کھاندی۔ اس گل دی دلیل ہے جو اللہ دے نبی قبر دے اندر زندہ نہیں ہوندے، میت ہوندے۔ نبی پاک نے جڑا فرمایا نا کہ اللہ تعالیٰ نے مٹی ہوتے انبیاء دے جسماں نوں کیا کیتا ہے؟ حرام کیتا۔ اللہ نے محفوظ رکھا ہے انبیاء دے جسماں۔ آپ دے اس فرمان وچوں یہ مسئلہ بھی ثابت تھیندا ہے جو انبیاء قبراں دے اندر زندہ نہیں ہوندے بلکہ کیا ہوندے؟ میت ہوندے۔ کس طرح ثابت ہوندے؟ وہ اس طرح کہ نبی پاک دا اے فرماونا کہ انبیاء دے جسماں نوں مٹی نہیں کھاندی قبر دے اندر مدفون ہون دے باوجود بھی۔ کیوں؟ اس واسطے کیونکہ زندہ اگر ہوئے تو زندہ آدمی دے جسم نوں تا کوئی بھی ہوئے اس دے جسم نوں مٹی نہیں کھاندی۔ اگر زندہ ہے چاہے نبی ہے یا غیر نبی ہے، اگر ایک آدمی مٹی دے تے ستا رہے تو اس دے جسم نوں مٹی کھاسی، اس دا جسم گلسی سڑسی؟ نہیں گلدا اگر زندہ جی۔ لیکن نبیاں دی خصوصیت جڑی بیان کیتی گئی ہے وہ اسے صورت دے وچ بیان کیتی گئی ہے کہ اگرچہ نبیاں دے جسم تا میت ہوندے نے مگر عام لوگاں دے جسم جلے میت ہوندے نے انہاں دے گل سڑ جاندے نے، مٹی کھا جاندی ہے، مٹی نال مٹی ہو جاندے نے، مگر نبی میت ہون دے باوجود بھی انہاں دا جسم محفوظ ہے۔ بہرحال یہ تو مسئلہ انہیں وچوں سمجھ آ گیا۔ نبی پاک نے فرمایا نبیاں دے جسم محفوظ رہندے۔ قیامت والے دن اللہ نے تمام لوگوں کو زندہ کرنا ہے، جتنے مردہ ہونے سب قیامت والے دن کے ہو سن؟ زندہ ہو سن۔ تے او لوگ بھی زندہ ہو سن جنہ ساری زندگی اللہ دے ذکر تو غافل ہو کے گزارے۔ زندگی گزر گئی مگر اللہ دی عبادت دے قریب نہیں آئے، اللہ دے ذکر دے۔ انہوں نے بارے فرمایا من اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشرہ یوم القیامت اعمی۔ قیامت والے دن اللہ کریم نے انہاں دیاں اکھیں دا نور ختم کر دیونا ہے، نابینے ہو کے انے ہو کے اڑی جائیں تے جلے انہاں نوں نظر کوئی چیز نہیں آونی، اللہ دے سامنے درخواست کرے سن، اللہ دے سامنے اپیل کرے سن، اللہ سیاں لما حشرتنی اعمی، اللہ میں کیڑا جرم کیتا ہے، کیڑی غلطی تے کیڑا قصور ہویا ہے جو آج میری آنکھاں ختم کر دیتیاں نہیں، میرا نور ختم کر دیتا یا میں نو انا کر کے کیوں اٹھایا ہے؟ لما حشرتنی اعمی وقد کنت بصیرا، حالانکہ دنیا دے اندر تا میں نو بینائی عطا کیتی آئی، میں چنگا بھلا ویکھن والا دنیا دے اندر، مگر آج میں نو انا کیوں کیتا ہی؟ وقد کنت بصیرا، دنیا دے اندر میں ویکھدا یہ نعمت میرے کو آج کیوں کھس کے دی ہے؟ اللہ دی طرفوں جواب آنا ہے قال کذالک اتتک آیاتنا فنسیتا، او بندے دنیا دے اندر میریاں آیتاں تیرے کول آئیاں، میرا قرآن تیرے پاس آیا، میری عبادت دے معاملات تے مسئلے تے فرائض تیرے سامنے سارے اجاگر ہو گئے، مگر میری عبادت کولوں تو گردانی کیتی، میرے ذکر کولوں لاپرواہی کیتی، میرے قرآن نہ سمجھیا نہ پڑھیا
پڑھیا نہ ویکھیا نہ غور کیتا، لے اللہ پاک نے فرمایا قال کذالک اتتک آیاتنا فنسیتا، تو نے دنیا دے اندر میرے قرآن نو بھلایا، اج میں اللہ پاک نے تینوں بھلا چھوڑے۔ وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَىٰ، اج اساں تینوں بھلا چھوڑے تے ساڈے بھلاون دا تے ساڈے نظر انداز کرن دی نشانی تے پہلی دلیل تے پہلی علامت اساں تیرے وجود تے اے ظاہر کیتی ہے جو تیرا نور اساں ختم کر دیتا ہے، اے نشانی اس واسطے ظاہر کیتی ہے جو دنیا دے اندر تینوں اکھاں اس واسطے دتیاں جو دنیا دیاں چیزاں جویں ویدا ہے اپنے مال تے دولت تے اپنے گھر بار تے دنیا دیاں رونقاں تے بہاراں جویں ویدا پیا، انہی کر کے نال نال میرے قرآن نو بھی ویکھیا کر، میرے قرآن دے اندر بھی تدبر کیتا کر، میری سچی کتاب قرآن پاک اے تیرے پاس آئی ہے تیری ہدایت تے رہنمائی واسطے، اس دیاں تلاوتاں بھی کیتیاں کر، اس نو ویکھ کے اس دی زیارت کر کے اس دے اندر غور و فکر کیتا کر، مگر تے اپنی دنیا جہان نو ویکھیا، دنیا دا حسن جمال تا تو ویکھدا رہے ہو تے اپنی اکھاں ٹھنڈا کریندا رہے ہو، مگر میرے قرآن نو تا نہ ویکھ، میرے قرآن پاک لو غافل تے بے خبر ہو، اج یہ پہلی علامت اس بات دی تیرے جرم دی، یہ تینوں سزا پئی مل دی ہے جو اسا تینوں انا کر چھوڑے ہے۔ وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَىٰ، اس وقت دوستو ساریاں شوقاں دنیا دیاں بیکار تے بے سود ہیں، انہاں دے نال انسان دا عمل بھی تباہ ہوندا ہے، انسان دا چین تے سکون بھی ختم ہوندا ہے، انسان دی زندگی برباد ہو جاتی ہے دنیا دیاں شوقاں پالن نال، مگر ایک شوق ہے جڑی شوق بندہ دل دے اندر پیدا کرے دنیا دی زندگی بھی آباد ہو جاندی ہے تے آخرت دی زندگی آباد ہو جاندی ہے۔ او کیڑا شوق ہے جڑا دل دے اندر پیدا کرے دل دے وچ بھی اطمینان آوے، زندگی دے اندر اطمینان پیدا ہوئے، آخرت دے اندر بھی سکھ تے چین دا باعث بنے، او شوق اللہ دی عبادت اللہ دے ذکر دا تے تیجے نمبر تے قرآن پاک دی تلاوت دا۔ دعا کرو اللہ سارے دلاں دے اندر بھی انہاں ترائے چیزاں دا شوق پیدا کرے، کمال ہے۔